جاؤ، آ جاؤ، اندر آ جاؤ۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ السلام علیکم۔ السلام جی۔ بیماراں نوں شفا مل جاندی پیار نال۔ غصے نال ویکھ لیا کر۔ بیماراں نوں شفا مل جاندی اے پیار نال نہ سہی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ آ جاؤ، آ جاؤ بھاجی، آ جاؤ۔ آ جاؤ۔ بیمار کون ہے بھاجی تہاڈے چ؟ ہیں؟ بیمار کون ہے؟ بھاجی، اوہ گانا ہیگا، بیماراں نوں شفا مل جاندی۔ اچھا، میں پریشان ہو گیا، میں کہیا میں مٹھیائی شٹھیائی لے آندی، ایتھے بیمار پئے۔ نہیں، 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 کوئی بیمار نہیں، اونج ویسے ہی کر رہے ساں۔ آ جاؤ۔ بھاجی، سخاوت فتح علی خان صاحب کیہڑے نیں؟ جی، اوہ تے میں ہی ہاں، لیکن گانا ایتھے استاد ہونی گاندے نیں زیادہ۔ نہیں، نہیں، اچھا، اچھا۔ فتح علی خان صاحب تے وڈی دنیا، بھائی سخاوت ہے ہی نیں۔ ہاں جی، فتح علی خان اج ہر کوئی بندہ اگے لا لیندا، کیونکہ مالک نے عزت اوہناں نوں دتی ہے۔ جی، جی، جی۔ نام وڈے نیں، اوہناں دا ناں اگے لاؤن نال برکت پے جاندی ہے۔ ہاں جی۔ تے اس واسطے ہر بندہ ہی لا کے پھر رہیا، لیکن نہیں جی، اسیں ماڑے بندے آں، اوہ وڈی دنیا نیں۔ ہاں جی، ہاں جی، اوہ اپنا کلاسیکل تہاڈے چوں تسیں گاندے؟ دوویں گا لئی دا۔ بیٹھو تسیں، تسیں آ جاؤ، تشریف رکھو بھائی۔ اوہ میرا ناں یونس پردیسی ہے جی، میں نا اوہ شاگرد بننا جی تہاڈا۔ اچھا، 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 اچھا۔ کم یونس پردیسی تہاڈا ناں ہے؟ ہاں جی، ہاں جی۔ تے تسیں شاگرد بننا؟ شاگرد بننا جی میں۔ تے میرا یا ایہناں دا؟ میں کلاسیکل سکھنا جی۔ اوہ فیر استاد ہونی سکھان گے جی۔ بیٹھو۔ بیٹھو، تشریف رکھو۔ تے اوہ میں چاہندا ہاں کہ چلو میں مٹھیائی وی لے آندی تے اوہ جو بھائی جی، پیسے لؤ گے۔ ہاں جی۔ تسیں شاگرد ہو نا، تھلے بیٹھو۔ ایہہ ہلے ہونا نا جی، اس توں پہلاں نا میں گوڈے جوڑ بہواں تھلے بہہ کے۔ نہیں، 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 ادب اوہی ہوندا، شروع توں ہی ہوندا ادب۔ تھلے آ جاؤ۔ شاگرد توں بعد ہی میں ادب کرنا جی، میں کیہڑا کوئی پہلاں۔ ایسے لئی میں کہہ رہیا وی باہرلا دروازہ لا کے رکھو۔ ہن مینوں کی پتہ بھاجی گاؤن دا شوقین۔ سروں پیروں لاہ کے اوہ بندہ اندر آ گیا۔ پہلے گاندے ہو تسیں؟ آ فوک شوک گانا بھاجی، کوئی فوک ہی نہیں پیندا۔ فوک اجے نہیں پینی، گرمی پے رہی ہے، فوک پینی سردیاں چ۔ نہیں، اوہنوں کی کہندے اوہ جیہڑا کھلے پیٹ چ گاندا؟ Folk singer. ہاں جی، ہاں جی۔ فوک، اچھا، فوک۔ فوک میں گانا جی۔ اس توں پہلاں گاؤندے رہے ہو تسیں؟ ہاں جی، ہاں جی، فوک گانا جی، اوہدے نال نا میں کوئی صحیح ناں نہیں بنن ڈیا تے میں فیر کہیا، میں کہیا چلو کلاسیکل۔ تسیں مینوں لگدا ٹھیک گاؤندے ہو، جیہڑی تہاڈی ٹنڈ ہوئی۔ ہاں جی، نہیں، اوہ تے ایتھے بیٹھو نا بھاجی، ادب ہوندا۔ میں اوہ پہلاں گل کر لئیے جی۔ اوہ گل ہو جائے گی، تھلے بہہ نا۔ تھلے میں جھوٹا نکلاں، تھلے بہواں میں۔ تے اسیں ایہدا مطلب جھوٹے آں ایتھے بیٹھے جیہڑے؟ نہیں جی، اوہ تسیں تے ایتھے رہندے ہو نا، تہانوں تے پتہ، تسیں تے استاد لوک ہو۔ چل پتر، تھلے بیٹھیں گا تے کچھ یاد آئے گا نا۔ اچھا نہیں لگدا استاداں دے برابر بہنا، اوہ مینوں نہیں چنگا لگدا۔ نہیں، تینوں ٹویا کڈھ دینے، توں نیواں ہو جائیں ذرا۔ یا صوفہ مدھا کر لے۔ تے کی اپنا جی ایہدے چ لیندے ہو تسیں اوہ شاگرد کرن دا؟ 50,000 روپے دس دیو۔ دیکھ میرے بھائی پردیسی۔ جی، جی۔ یونس پردیسی۔ ہاں، یونس پردیسی صاحب۔ جی، جی۔ 50,000 روپے اسیں لینے آں کلاسیکل سکھاؤن دا۔ ہاں جی۔ بس استاد جی، میں لکھ روپیہ دیاں گا۔ ہاں جی۔ اچھا جی۔ ہاں جی، ٹائم کی ہو گیا؟ ٹائم 9 وج گئے نیں۔ 9 وج گئے نیں۔ تے 11 وجے نا میں 11:30 وجے جا کے شیخوپور گانا۔ آہ جو تہاڈے کول سکھنا نا، ایہو ہی میں جا کے اوتھے گانا جے۔ یعنی ارجنٹ ہنے ہی سکھ کے ہنے ہی گانا؟ ساڈی آرڈر پھڑ بیٹھا نا میں، اوہ کہندے کلاسیکل ہی سننا۔ اگے میں اوہناں دے کیتے نیں فنکشن، فوک شوک گایا میں۔ اوہ کہندے ایرکا کلاسیکل سننا تے تیرے کول سننا۔ میں کہیا چلو ٹھیک ہے۔ تے یعنی ایہہ تسیں ادھے گھنٹے چ سکھ کے ذہن بڑا تے اوتھے جا کے گاؤنا ہے؟ ہاں جی، ہاں جی، ادھے گھنٹے چ نہیں، میں ایتھوں شیخوپور دا گھنٹہ لگ جاندا ہونا، گھنٹہ تہاڈے کول ہے، سکھا دیو۔ لکھ روپیہ دیاں گا۔ بھاجی، گل سن لو۔ مٹھیائی وی پھڑو تے لکھ روپیہ۔ مٹھیائی تے چلو آ جاندی اے، ایہہ گانا ہوندا اوکھا۔ ایہہ بھاجی بٹن تے نہیں نا وی ہنے تہانوں لاؤنا سکھا دینا تے تسیں اوتھے جا کے لا دینا۔ کلاسیکل تے کئی کئی سال لگ جاندے نیں بھاجی، سدھا گانا نہیں ایڈی چھیتی سکھیا جاندا جیڈا تسیں۔ میں اک منٹ بھاجی۔ ہاں، پچھ لو اوہناں نوں، کہو جی بھائی ہور سکھ لو کوئی۔ السلام علیکم جی۔ کی حال؟ یونس پردیسی بولن ڈیا جی۔ اج جیہنے رات نوں گانا۔ ہاں، تسیں منگا لو، تسیں ٹینٹ شینٹ لاؤ، پیڑ شیڑ لاؤ، میں آ رہیا۔ میں پہنچ گیا جی استاداں کول، میں سکھ کے آؤنا۔ ہاں جی، ہاں جی۔ ایہہ کون ہے بھائی جی؟ چلو ٹھیک ہے، بس تسیں پرچیاں منگا لو بھاجی۔ وجے نہ لیانا، میرے نال پرچیاں والا کوئی نہیں ہوندا۔ ہاں، آ کھلے لے کے آنا جی۔ ایہہ کیہدا فون سی بھاجی؟ اوتھے جی اوہ جنہاں the function کرنا نا، اوہناں دا۔ اچھا، اچھا، اچھا۔ ہاں جی۔ چلو، لکھ روپیہ تسیں دینا، بیٹھو جنا کو آندا، لیکن ایہہ کلاسیکل ہے نا، ایہنوں ٹائم لگدا ہوندا۔ تسیں تھوڑا تھوڑا پہلے سکھ لو، اک ادھا گانا سکھ لو جیہڑا جا کے تسیں گا دیو اوتھے، تے بعد چ فیر ویکھ لاں گے باقی کی۔ چلو، جیہڑا مرضی سکھا۔ تھلے آؤ گے تے سکھو گے نا کجھ۔ ایتھے تھلے بہہ۔ اک منٹ استاد جی، اس طرح بدتمیزی کرو۔ یار، وڈیاں دا ادب کریدا ہوندا، ادب۔ وڈیاں دا ادب کریدا ہوندا، میں وڈیاں دا ادب ہی کرنا۔ میں تھلے بھاجی، ایتھے آ جاؤ نا تسیں۔ جے ایتھوں کدی راوی لنگھ جاوے۔ تے مینوں فیر تھلے کیوں بٹھایا؟ جدوں ایتھوں راوی لنگھانی تے مینوں کیوں تھلے بٹھان ڈئے او؟ اوئے گانا ہیگا اے، پیچ کس لے کے نا میں تیرے کن ڈھلے کرنے، تیری ٹن ٹن ڈگ پینی۔ ویکھو استاد جی، میں تہانوں گلوکار سمجھ کے، تسیں سائنسدان بنن ڈئے او۔ ہیلو۔ نہیں، اوہ راوی لنگھ جائے گانا ہیگا سجاد علی صاحب دا۔ کون، کیہدا؟ سجاد علی صاحب بڑے وڈی دنیا ہوئے نیں کلاسیکل۔ ہاں۔ اچھا، ہور تسیں ہن گانا سکھنا چاہندے او؟ ہاں جی۔ تے مطلب کنہاں دا سکھنا؟ نصرت فتح علی صاحب دا سکھنا، مہدی حسن صاحب دا سکھنا، غلام علی صاحب دا سکھنا، میڈم نور جہاں جی نیں، ہاں۔ حسین بخش گلو صاحب نیں، اگر قوالاں چاہیے تے اوہ بڑیاں ہستیاں نیں۔ شیر مہر علی صاحب نیں فیصل آباد توں، میاں داد صاحب۔ شیر میاں داد صاحب نیں، فیر عابد مہر علی اے۔ مہر صاحب نیں۔ ٹھیک اے، راحت فتح علی صاحب نوں تے ساری دنیا جاندی اے۔ ہاں۔ ایہہ سارے کون نیں؟ ہیلو۔ ایہہ سنگر نیں بھاجی، وڈے گلوکار نیں پاکستان دے۔ گلوکار نیں بھائی، ساڈے وی استاد نیں ایہہ۔ اگر کلاسیکل سکھنا تے تسیں ایہہ شام چوراسی گھرانا، ماشاءاللہ، ساڈا فخر اے، ساڈا مان اے، ایہناں کول چلے جاؤ۔ تے پٹیالہ گھرانا جیہڑا، ایہہ وڈی دنیا نیں، ایہناں کول سکھ لو کلاسیکل تسیں اگر سکھنا چاہندے او۔ نہیں، ایہناں ساریاں نوں میں جاندا نہیں۔ طفیل نیازی صاحب نوں تے جاندے ہووو گے؟ نہیں، اوہناں نوں وی نہیں جاندا۔ فیر ایتھے کی لین آیا فیر؟ سکھنا توں کلاسیکل اے، جیہڑے کلاسیکل گاؤندے نیں اوہناں دا ناں ای نہیں تینوں یاد۔ استاد جی، میں میں ڈھولکی مار کے نا تیرا متھا پاڑ دینا۔ ایہہ تے بھاجی مینوں لگدا ہنے ای پیدا ہویا، تازی جھنڈ لتھی ایہدی۔ تسیں کیہڑے گلوکار توں متاثر او جیہڑا سنگر سکھن آئے او کلاسیکل؟ میں جی استاد عطاء اللہ خان صاحب۔ عطاء اللہ نیازی صاحب۔ ہاں جی، ہاں جی۔ تے اکرم راہی صاحب استاد، وڈے لوک اوہ، اوہناں توں، تے فیر ٹیڈی نتاں والے صاحب، اوہ میں ایہناں نوں ساریاں نوں جاننا جی۔ ایہناں نوں جاننا۔ تے نصرت فتح علی نوں نہیں جاندا؟ اوہناں نوں نہیں میں جاندا۔ استاد جی، ایہہ تسیں پھڑو گے ذرا، میں دو کو چپیڑاں مار لواں۔ مارو، مارو، مارو۔ لو بھاجی، اصل دی گل پتا کی اے؟ ہاں جی۔ کہ تسیں ایہہ وڈے سنگراں نوں نہیں جاندے۔ ہاں جی۔ ایہہ چ قصور نہیں تہاڈا۔ ہاں جی۔ کیونکہ تہانوں کسے نے دسیا ای نہیں بئی ایہہ کون نیں، کون نہیں۔ ہاں جی۔ تے میں دسنا تہانوں ایہہ کون نیں۔ پتا ای نہیں نا بھاجی۔ میں تینوں سارا ای سمجھا کے بھیجاں گا تینوں۔ سارا ای سمجھا کے بھیجاں گا میں۔ سارا ای تینوں میں دس کے بھیجاں گا کون اے۔ اوئے بندے بندے نہ بلائیں، اسیں دو ای۔ نہیں، نہیں، اوہ فون آن ڈیا۔ ہیلو، ہاں جی بھاجی، سکھن ڈئے آں، سکھن ڈئے آں۔ ہاں جی۔ ہاں جی۔ بس آہ چار کو چپیڑاں رہ گئیاں سکھن چ۔ ریاض کرن ڈئے آں، ریاض کرن ڈئے آں۔ استاداں لوکاں کول بیٹھا میں۔ ناں دا نہیں مینوں پتا کون نیں، کون نہیں۔ ہے استاد لوک ای نیں۔ اوہناں دے مونہہ ای ٹھبے جیہے نیں، مینوں اس توں پتا لگیا۔ آہ جیہڑا واجے تے بیٹھا اے تے بہت ای برا۔ ہاں جی، میں تہانوں فوٹو بھیجدا، فوٹو بھیجدا۔ استاد جی، ایدھر ویکھیو ذرا۔ جی استاد جی۔ ایہہ مینوں نبینا وی لگ رہیا ایتھے رکھ کے فوٹو کھچ۔ سناؤ جی، کلاسیکل سکھاؤ تاں کہ جاوے اگلا، اوہدا فنکشن ویٹ۔ کہہ پتر ذرا۔ آیا تے ہے استاد جی، ہور کی؟ نہیں، اوہ بلا نہیں رہے، ریاض ایہہ۔ آ کہہ، توں کہہ آ، ایہہ جیویں کہہ رہے نیں استاد۔ تسیں کہہ تا تے ہن استاداں نے کہہ تا، ہن اچھا نہیں لگدا۔ ہن میں تینوں والاں توں وی نہیں پھڑ سکدا بئی تینوں بودی توں پھڑ کے سمجھاواں۔ نہیں، کی کہنا کی اے سر؟ آ۔ توں انج ای سدھا کریے کہ ایدھر آ تے تسیں۔ تینوں نہیں سمجھ آؤنی۔ اچھا، کیویں؟ بھائی نہیں، ایہہ ہوندا اے جیویں ایہہ آواز پکا کری دے نا، آ، آ، آ۔ استاد جی۔ تسیں وی ٹھیک او استاد جی، میں وی ٹھیک آں۔ پہلاں وی کسے نوں تسیں چپیڑاں چپوڑاں، شاگرداں نوں ماردے ای ہو؟ شاگرد مار کھاندے نیں بھاجی۔ تے فیر اسیں شاگرداں کولوں کھادی نہیں ہونی اجے تک۔ نہیں، ویسے میں پچھن ڈیا۔ ایہہ ای استاد نیں، میں تاں ویسے چیک کر رہیا ایہنوں۔ ایہہ نیں، میں شاگرداں چ جی۔ ہاں جی۔ دسو۔ ہاں، میرے پچھے پچھے گاؤنا پتر۔ اچھا۔ پچھے آ جاؤ۔ ایدھر نوں ہو جاؤ تھوڑا جیہا۔ تے پچھے آ جاؤ۔ نہیں، نہیں، ہاں۔ میرے نال نال گاؤنا اے۔ اچھا جی، ایدھر آ جاؤ تسیں سارے۔ نہیں، ایتھے بہہ کے نال گاؤنا توں یار۔ کراں میں تینوں پیار سوہنیا، وے دیویں نہ وسار سوہنیا، کراں میں تینوں پیار سوہنیا، وے دیویں نہ وسار سوہنیا، جھوٹھ نہیں بولدی۔ اک منٹ۔ توں کر۔ ہیلو، اک منٹ۔ بھاجی، آہ جیہڑا گانا آ، کراں میں تینوں کی پیار سوہنیا۔ کراں میں تینوں پیار سوہنیا، دیویں نہ وسار سوہنیا۔ ایہہ چلے گا ایتھے فنکشن تے؟ ہاں؟ ہور کوئی سناؤ، کہندے ایتھے سونا ہے ای کوئی نئیں تے کیہنوں سنانا تسیں؟ ایہہ گانے حکومت نے بند کیتے اوتھے؟ نئیں نئیں، اوہناں چ نئیں سونا ہونا نا جتھے جانا میں فنکشن۔ جی۔ آ جاؤ اندر۔ اوئے، آ جاؤ، آ جاؤ اندر۔ نک دا کوکا دتا رے دھوکا، نک دا کوکا، او کوکا، او کوکا، نک دا کوکا۔ دتا رے کوکا، لبھ لبھ تھکیا نئیں لبھدا۔ لبھ لبھ تھکیا نئیں۔ ایہہ پچھ لے، ایہہ پچھ لے اوہناں نوں، پچھ لے، چل جائے گا۔ نک دا کوکا، کسے ساریاں دے نک ای نہ وڈھے ہون اوتھے۔ ایہہ پچھ لے توں اوہنوں۔ السلام علیکم جی۔ بھا جی، ایہہ نک دا کوکا اوتھے چل جائے گا؟ اوہ لبھ لبھ تھکی آں، نئیں لبھدا۔ ہاں۔ اوہ نئیں لبھدا تے کہندے ہور کوئی سکھ لو، تسیں کوئی ایہو ای سکھنا۔ بندے کیسے نیں اوہ جنہاں دے فنکشن جتھے کرن جا رہے؟ بھا جی، بدمعاش لوک نیں ویکھو۔ چل فیر شروع کر۔ اوہناں نے میں آں حسن دی کلاشنکوف، ڈردے نیں میتھوں ایہہ عاشق لوک۔ کھبی اکھ میٹاں تے ہون گے ای فیر، سجی اکھ میٹاں تے ماراں سارا شہر۔ کلاشنکوف، دا دا دا، کلاشنکوف، دا دا دا، کلاشنکوف، تر، کلاشنکوف، تر۔ شاہ جی، بدمعاش لوک نیں، اوہناں نے پہلاں ای کلاشنکوفاں کول رکھیاں ہونیاں۔ اسیں شروع کرنا تے اوتھے لبھنا کچھ نئیں فیر۔ یا تے فیر میرے نال چلو تسیں گانا۔ نئیں، اسیں کاہے لئی چلیے؟ توں آپ گا اوتھے جا کے، پیسے توں پھڑے کہ اسیں پھڑے نیں؟ نال چلیے تیرے، یعنی اوتھوں گولیاں گولیاں کھان نوں اسیں چلیے؟ تے توں کلاسیکل ایڈا تینوں سکھن دا شوق پے گیا۔ جدوں اوہناں نے بیانہ دتا سی۔ اوہ کہہ، بیانہ تینوں دتا کہ سانوں دتا اوہنے؟ توں سانوں کنے پیسے دینے نیں؟ لکھ روپیہ کہن ڈئے۔ اوہ لکھ روپے دے آنسو گیس لے لا، جدوں اوہ بھکھن نا، انج پناں کڈھ کے سٹی جائیں۔ آہو۔ نئیں شاہ جی، اوہناں نے ایہہ کہیا سی کہ جے تسیں نا جیہدے کول گانا سکھنا نا، اوہنوں وی نال لے کے آؤنا۔ کیہنوں آؤنا؟ اوہ ہر فنکشن اوہ فیر نال اکیڈمی ہیگی، اوتھوں سکھ لے۔ شاہ جی، اوہ ہر فنکشن تے نا گاؤن والے پنج چھ جاؤ استاد جی، نال جاؤ۔ ہیں؟ اوہ پنج چھ بندے ماردے نیں۔ گاؤن والے؟ گاؤن والے جی۔ جا بھائی، اللہ تیرا بھلا کرے بھائی، میرے تے اجے آپ گھر دے کافی کم رہندے۔ جی، اجے ہوش نئیں اوہنوں آئی۔ میری وائف ہاسپٹل اے، میں ذرا جاواں۔ ہاں جی، میری وائف ہاسپٹل اے، میں جاواں۔ ہاں جی بھابی جی، تہانوں ہوش نئیں آئی؟ میں بھابی جی آ رہے ہاں۔ چلو یار۔ آ، اٹھو چلیے۔ چلیے۔ اچھا، اسیں بیٹا ہاسپٹل جانا۔ صبح آ جاویں، سکھ لویں توں آ کے۔ میرا پتر۔ آ کے نا صبح سکھ لویں ساڈے کولوں گانا۔ میری گل تے سنو یار۔ نئیں بیٹا، ایہہ مٹھیائی مٹھوئی لے جا۔ صبح نا سکھ لئیں آ کے ساڈے کولوں۔ اسیں نئیں، اج پتا کی ضروری کم پے گیا۔ تیرا ناں کی اے؟ ہاں جی، میرا ناں یونس پردیسی۔ اوہ دروازہ دیکھو۔ ہاں جی، ہاں جی۔ ایدھر، ایدھر۔ ہاں جی۔ پردیسی صاحب۔ جی۔ جاؤ اپنے گھر نوں جاؤ۔ روڈ تے نکلو گے نا، ہاں جی۔ اوتھوں سالم رکشہ لے کے تے سدھے نیازی اڈے جانا۔ وطناں نوں جاؤ، ٹائم نال جاؤ، شاباش۔ پھٹے منہ ایڈا۔ ایہہ شروع ای ہوئے آ تے آ گئے۔ قاتلاں دا پروگرام پھڑ لیا، نہ اگے جوگے نہ پچھے جوگے۔ ویسے استاد جی ویہلے ای ہوندے او تسیں، پھڑ ای لو۔ شاہ جی، اوہ مٹھیائی دے۔ اوہ کیہڑی؟